ایران جنگ جیہڑی ہے اوہ اک خطرناک مرحلے دے وچ داخل ہو گئی ہے۔ امریکہ اور اسرائیل دے گٹھ جوڑ نے بین الاقوامی قوانین دیاں بالکل ہی دھجیاں اڑا کے رکھ دتیاں۔ ایران نوں اک بہت وڈا جھٹکا لگیا ہے اور بہت وڈی جیہڑی شہادت ہے اوہدی خبر آندی پئی ہے۔ گزشتہ دناں دے وچ امریکی ڈرونز اور اسرائیلی طیاریاں نے مشرقی تہران دے رہائشی علاقے دے اتے کافی شدید بمباری کیتی ہے۔ اس حملے دے وچ نشانہ بنایا گیا ہے ایران دی قومی سلامتی کونسل دے سربراہ علی لاریجانی نوں۔ اوہ آپدی بیٹی نوں ملن گئے ہوئے سی اور اس حملے دے وچ علی لاریجانی، اوہناں دا بیٹا اور اوہناں دا محافظ موقع دے اتے ہی شہید ہو گئے۔ ایہہ حملہ ثابت کردا ہے کہ اسرائیل اور امریکہ ہن اخلاقیات دیاں ساریاں ہی حداں پار کر چکے نیں۔ صرف لاریجانی ہی نہیں، بلکہ بسیج فورس دے کمانڈر غلام رضا سلیمانی نوں وی حملے دے وچ نشانہ بنایا گیا۔ ایہہ ایران دی دفاعی دیوار نوں ڈیگن دی اک بہت وڈی کوشش ہے۔ عرب میڈیا دی رپورٹس دے مطابق ہن تک 1500 توں زیادہ معصوم جاناں جیہڑیاں نیں اوہ لقمۂ اجل بن چکیاں نیں۔ 18,000 توں زیادہ زخمی تڑپدے پئے نیں۔ ہسپتالاں دے وچ جگہ گھٹ پے گئی ہے، دوائیاں ختم ہو گئیاں۔ لیکن امریکی سرکار ہے کہ اوہدے متھے دے اتے شرم دی اک لکیر تک نہیں ہیگی۔ تے کی ایہہ ہے جمہوریت جیہدا اوہ ڈھنڈورا امریکہ جیہڑا نا اوہ پوری دنیا دے وچ پٹدا ہے؟ ایہہ جمہوریت نہیں ہے، ایہہ خالص دہشت گردی ہے جو کہ سرکاری سرپرستی دے وچ کیتی جا رہی ہے۔ ایران خاموش رہن والی قوم نہیں ہیگی۔ جو کہ امریکہ نے سمجھیا سی کہ ایرانی چپ کر جان گے، ایرانی چپ نہیں کردے۔ علی لاریجانی دی شہادت نے ایرانی قوم دے وچ اک نویں روح پھونک دتی ہے۔ پاسدارانِ انقلاب نے اعلان کیتا ہے کہ لاریجانی دے خون دا اک اک قطرہ رائیگاں نہیں جائے گا۔ صدر مسعود اور وزیر خارجہ عباس عراقچی نے دو ٹوک اور واضح الفاظ دے وچ پیغام دتا ہے کہ انتقام تاں اسی لینا ہی لینا ہے۔ اور فیر گزشتہ رات دنیا نے دیکھیا کہ کداں ایرانی میزائلاں نے اسرائیل دے دفاعی نظام اور سو کالڈ آئرن ڈوم نوں کاغذ دے ٹکڑیاں دی طرح ہوا دے وچ بکھیر دتا۔ ایران دی طرفوں اسرائیل دے اتے ایہہ پہلی وار حاج قاسم میزائلاں نے حملہ کیتا ہے۔ ایہہ عام میزائل نہیں ہیگے، ایہناں دے وچ کلسٹر وار ہیڈز لگے ہوندے نیں، جنہاں توں جیہڑا نا اوہ تل ابیب دی اٹ توں اٹ وجا دتی جاندی ہے اور تل ابیب دی جیہڑیاں اچیاں اچیاں جیہڑیاں عمارتاں نیں اوہ لرز جاندیاں نیں۔ 100 توں زیادہ اہداف نوں نشانہ بنایا گیا۔ فوجی مراکز اور بھرتی دے اڈے اور ایہدے نال نال میڈیکل جیہڑے کور ہیگے نیں، سب تباہ کر دتے گئے نیں۔ اسرائیلی میڈیا ہن آپدیاں ہلاکتاں چھپاندا پیا، ہن نہیں، ایہہ پہلے وی چھپاندا پیا، لیکن خبراں آندیاں پیاں کہ سینکڑوں لوک جیہڑے نیں اوہ ہلاک ہو چکے نیں اور کافی زیادہ تعداد ہیگی جیہڑے زخمی نیں۔ تل ابیب دیاں سڑکاں دے اتے اگ دا منظر ہیگا، عمارتاں بالکل ہی ملبے دا ڈھیر بن گئیاں۔ سڑکاں دے اتے کھڑیاں ہوئیاں گڈیاں اوہ بالکل کوئلہ بن چکیاں نیں۔ پاسدارانِ انقلاب نے اعلان کیتا ہے کہ ایہہ تاں صرف ہجے شروعات ہے۔ 200 توں زیادہ اسرائیلی ہلاک اور زخمی کر چکے ہاں اسی۔ امریکی اخبار نے دعویٰ کیتا ہے کہ روس ایران دے نال سیٹلائٹ تصاویر اور ڈرون ٹیکنالوجی شیئر کردا پیا۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر نے امریکہ اور مغرب نوں اک بہت وڈی وارننگ دتی ہے کہ آبنائے ہرمز ہن جیہڑا نا اوہ پہلے ورگی نہیں رہے گی۔ اس اک جملے نے عالمی سٹاک مارکیٹ دے وچ اک قسم دا زلزلہ ہی پیدا کر دتا ہے۔ اگر ایران نے ایہہ آبی راہ جیہڑا ہیگا اوہ بند کر دتا تاں دنیا دے کولے تیل دی سپلائی بالکل ہی رک جائے گی۔ اور تہانوں تاں پتہ ہی ہے کہ پٹرول دیاں قیمتاں فیر ہجے کتھے نیں، ایہہ مزید آسمان تک جان گیاں۔ اور امریکہ سمیت پوری مغربی دنیا دا جیہڑا معاشی پہیہ ہے نا، اوہ بالکل ہی جام ہو جائے گا۔ فیر ٹرمپ چاہے کنیاں مرضی بڑکاں مارے، لیکن حقیقت ایہہ ہے کہ اوہ اک ایسی اگ دے نال کھیلدا پیا ہے جو کہ خود اوہدے آپدے گھر نوں وی جلا کے راکھ کردی پئی ہے۔ واشنگٹن دے وائٹ ہاؤس توں جدوں ڈونلڈ ٹرمپ نمودار ہویا تے اوہدے لہجے دے وچ اوہی پرانی امریکی فرعونیت سی۔ اوہنے تاں جناب بڑے فخر نال اعلان کیتا کہ اسی ایران دی قیادت، فوج، بحریہ، فضائیہ، سارا کچھ ہی چھو منتر یعنی تباہ کر دتا۔ ٹرمپ دا ایہہ دعویٰ اوہدی جیہڑی ذہنی شکست اور پستی ہے نا، اوہدا اک منہ بولدا ہویا ثبوت ہے۔ اوہ کہندا ہے کہ جی امریکہ اک بہت طاقتور ملک ہے اور ایہنوں کسے دی وی ضرورت نہیں ہیگی۔ اوہنے نیٹو ورگے آپدے پرانے اتحادیاں نوں احمق قرار دتا ہے۔ جدوں فرانسیسی صدر نے ہوشمندی دا مظاہرہ کردے ہوئے آبنائے ہرمز دے آپریشن دے وچ حصہ لین توں انکار کیتا تے ٹرمپ تاں جناب بالکل ہی آپے توں باہر ہو گیا۔ اوہنے اک منتخب صدر نوں دھمکی دے دتی کہ اوہ جلد از جلد آپدے عہدے توں ہٹ جائے گا۔ اچھا، ایہہ ہیگا ہے امریکہ دا اصلی چہرہ۔ پتہ تاں بہت سارے لوکاں نوں پہلے وی ہیگا سی، لیکن ہن بالکل ہی بے نقاب ہو چکیا ہے، جو کہ آپدے دوستاں نوں وی غلام سمجھدا ہے، اپنے مفادات واسطے استعمال کردا ہے۔ جدوں اج لوکاں نے ہتھ چھڑائے تاں نال ہی ٹرمپ نے اپنی اصلیت دکھا دتی۔ ٹرمپ دا ایہہ دو ٹوک موقف ہے کہ اسیں پچھے نہیں ہٹاں گے، دراصل پوری دنیا نوں اک تیسری عالمی جنگ دے وچ لے کے جان دا اعلان ہے۔ اوہ کہندا ہے کہ جی، سانوں کسے دی ضرورت نہیں ہیگی۔ حالانکہ تسیں دیکھیا ہوئے گا، پہلے سوشل میڈیا دے اتے ایہہ خبراں گردش کردیاں پئیاں سی، ایون کہ ڈونلڈ ٹرمپ دا ایہہ بیان سی کہ بڑی مایوسی ہوئی ہے کہ نیٹو جیہڑا ہیگا اوہ ساڈا ساتھ، جیہڑے ممالک ہیگے نیں، ساڈا ساتھ نہیں دیندے پئے، اور ہن اوہ کہندا ہے کہ جی سانوں ضرورت ہی نہیں ہیگی۔ امریکہ ہن دنیا دے وچ انتہائی تنہا ہوندا جا رہیا ہے۔ حالانکہ ایہہ دوسرے ملکاں نوں تنہا کرنا چاہندا ہے، لیکن خود تنہا ہو رہیا ہے۔ ایہدی ہوس اور جنگی جنون نے اک ایسی کھائی دے اتے لیا کے ایہنوں کھڑا کیتا ہے جتھے واپس نہیں جا سکدا۔ راہ ہی کوئی نہیں چھڈیا اور خود نہیں چھڈیا۔ دوسرے پاسے جناب اسرائیل نے اوہ کر کے دکھایا ہے جو کہ صرف جنگی مجرم ہی کر سکدا ہے۔ اسرائیلی میڈیا نے دسیا ہے کہ صہیونی حکومت نے آپدی فوج نوں لائسنس ٹو کل ایہہ دے دتا ہے۔ تعجب ہوندا ہے اس گل دے اتے۔ یعنی ہن کسے وی انٹیلیجنس رپورٹس دے اتے کارروائی واسطے وزیر اعظم یا وزیر دفاع دی اجازت دی کوئی ضرورت نہیں ہیگی۔ تسیں جو کرنا چاہو کر سکدے ہو۔ تسیں جتھے وی ایران یا حزب اللہ دا کوئی رہنما دیکھو تاں فوراً ختم کر دیو۔ ایہہ کیہڑی سٹیٹمنٹ ہے؟ ایہہ سٹیٹمنٹ، غیر معمولی اختیارات دراصل عالمی امن دے تابوت دے اتے اک آخری کل ٹھوکن دے مترادف ہے۔ ایہدا مقصد آپریشنل کارروائیاں دے وچ تاخیر نوں روکنا دسیا جا رہیا ہے۔ لیکن جناب والا، حقیقت ایہہ ہے کہ دنیا نوں جنگل دے قانون دی طرف لے کے جان دی ایہہ اک ناکام کوشش ہے۔ دوسرا ایہہ کہ جدوں فوج نوں بلا امتیاز قتل و غارت دی اجازت مل جاوے تاں فیر انسانی حقوق دی گل کرنا محض اک مذاق بن جاندا ہے۔ اسرائیل دی ایہہ حکمت عملی ہے کہ اک ریاست توں جیہڑی ہیگی ہے نا، اوہنوں زیادہ اک قاتل گروہ دے طور دے اتے امریکہ نوں پیش کردی پئی ہے، جیویں کہ امریکہ دی مکمل پشت پناہی وی ایہنوں حاصل ہے، خاص کر کے اسرائیل نوں۔ لیکن کی ایہہ جنگ واقعی سیکیورٹی واسطے ہیگی ہے؟ امریکی اسٹیبلشمنٹ دے اندر ہی اٹھن والیاں آوازاں کچھ ہور ہی کہانی سناندیاں پئیاں نیں۔ National counter terrorism centre دے ڈائریکٹر نے استعفیٰ دے دتا ہے۔ اوہ کہندے نیں کہ میں 11 دفعہ جنگی خدمات انجام دتیاں نیں۔ آپدی اہلیہ نوں اسرائیل دے شروع کیتیاں گئیاں جنگاں دے وچ میں کھو بیٹھیا واں۔ انہاں نے صاف کہہ دتا ہے کہ میرا ضمیر ہن اس جھوٹ دا بوجھ نہیں چک سکدا۔ جو کینٹ نے ہوش‌ربا انکشاف کیتا ہے کہ ایران توں امریکہ نوں کوئی فوری خطرہ نہیں ہیگا سی، اور ایہہ ہولی ہولی ساریاں نوں وی پتہ ہے کہ نہیں ہیگا سی۔ ایہہ جنگ صرف اسرائیل اور اوہدی طاقتور لابی دے دباؤ دے وچ آ کے شروع کیتی گئی ہے۔ ایہہ کر تاں بیٹھے ہے شروع، لیکن ہن سانبھی نہیں جا رہی۔ بہت سارے سوال اٹھدے پئے ہے۔ ہن سوال ایہہ وی اٹھدا ہے کہ ٹرمپ نے ایہہ جیہڑا جوا کھیڈیا ہے، ایہہ آخر کھیڈیا کیوں ہے؟ ایہدا جواب جیہڑا ہے اوہ واشنگٹن دیاں دیواراں دے اتے لگے ہوئے پوسٹرز دے اتے چھپیا ہے۔ تسیں دیکھیا ہوئے گا کہ آپریشن ایپسٹین فیوری، کی ہویا، حیران ہو گئے؟ جی ہاں، ایہہ پوسٹرز واشنگٹن دے وچ لگے نیں کہ آپریشن ایپسٹین فیوری۔ 81% ڈیموکریٹس اور ادھے توں زیادہ ریپبلکنز دا مننا ہے کہ ٹرمپ نے ایران دے اتے حملہ صرف اور صرف ایہہ جیہڑا جیفری ایپسٹین سکینڈل سی، اوہدے اتوں عوام دی توجہ اور دنیا دی توجہ ہٹاؤن واسطے کیتا ہے۔ حملے توں کچھ دن پہلے امریکی محکمہ انصاف نے ایپسٹین دیاں فائلاں دے اوہ 50 صفحے غائب کر دتے، جنہاں دے وچ ٹرمپ دے خلاف سنگین قسم دے الزامات لگے ہوئے سی۔ ہن سوچو کہ کی اک سیاستدان دے گندے راز چھپاؤن واسطے 1500 ایرانیاں دا خون بہانا، کی ایہہ جائز ہے؟ کی امریکی عوام the tax ہن معصوماں دے قتل اور اپنیاں دے گناہ دھون واسطے استعمال کیتا جائے گا؟ تھامس میسی ورگے ریپبلکن رہنماواں نے سچ آکھیا ہے کہ بمباری جیہڑی ہے اوہ فائلاں نوں ختم نہیں کر سکدی، بلکہ ایہہ اک جرم دی فہرست دے وچ اک ہور سنگین باب دے وچ اضافہ کردی ہے۔ اس جنگ نے پوری دنیا نوں دو حصیاں دے وچ تقسیم کیتا ہے۔ سعودی عرب نے صورتحال دی سنگینی نوں بھانپدے ہوئے ریاض دے وچ وزرائے خارجہ نوں ہنگامی اجلاس طلب کر دتا ہے۔ اوہ جاندے آ کہ اگر ایہہ اگ نہ بجھائی گئی تاں جناب پورا جیہڑا خطہ ہیگا اوہ ہی سڑ کے سواہ ہو جانا ہے۔ روس نے دو ٹوک الفاظ دے وچ امریکی اور اسرائیلی جارحیت دی مذمت کیتی ہے۔ روسی سفیر البرٹ نے صاف کہہ دتا ہے کہ سیاسی اور سفارتی حل توں بغیر استحکام کسے صورت ممکن نہیں ہیگا۔ اس ساری صورتحال دے وچ پاکستان دا کردار جیہڑا ہے، اوہ ساریاں نالوں واضح اور نمایاں رہیا۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ نے نہ صرف حملیاں دی مذمت کیتی ہے، بلکہ ایران اور امریکہ دے درمیان جیہڑی اک ثالثی ہیگی ہے، اوہدی پیشکش وی کیتی ہے۔ پاکستان نے ہمیشہ امت مسلمہ دے اتحاد اور عالمی امن واسطے کم کیتا ہے، لیکن کی امریکہ اور اسرائیل، جو کہ خون دے پیاسے ہوئے بیٹھے نیں، ایہہ مذاکرات دی میز دے اتے آن گے؟ دیکھو، پہلی گل تاں ایہہ ہے کہ اگر ایہناں نے گل بات میز دے اتے آ کے کرنی ہی ہوندی، تاں ایہہ جیہڑا بکھیڑا کھڑا کیتا ایہناں نے، ایہہ نہ کردے، یا فیر ایہناں دا غرور جیہڑا ہے، اوہناں نوں مکمل طور تے ہی تباہی دی طرف لے جاندا، اور جو کہ ایہناں نوں مکمل طور تے تباہی ول ہی لے چکے۔ ہن صورتحال ایہہ دیکھو کہ اندر کھاتے امریکہ اور اسرائیل منتاں کردے پئے ہے کہ ایران کولوں سانوں چھڑا دیو یا ایران کولوں ساڈی جان چھڑا دیو۔ دوسرے پاسے ایرانی نیں کہ جو اپنے اینے اینے لیڈرز جیہڑے نیں اوہ کھوندے پئے نیں، اس دے باوجود اوہناں دے جیہڑے حوصلے نیں اوہ بلند نیں اور اوہ پچھے ہٹن واسطے تیار نہیں ہیگے۔